اللہ اکبر رمضان عید دا دن آیا نا تے کپڑے پائی آپ تو صرف سمجھے نا بھئی صرف لباس پا لوں تے کپڑے پا لوں تے سج دھج ہو جاوے چمکدار کپڑا ہو تے بہترین ٹور ٹپا بن جاوے سارا آپ صرف زہر تے توجہ رکھنا ہے زہر تے اے میاں زہر تے توجہ رکھنا ہے زہر پاک کروں تے دل دے وچ بغض کھڑا ہوئے دل وچ حسد کھڑوتا ہوئے دل وچ کینہ کھڑوتا ہوئے دل دے اندر دشمنی کھڑوتی ہوئی دل وچ عداوت کھڑوتی ہوئے بھرا نو ویکھ کے راضی کوئی نہیں رشتہ دار نو ویکھ کے راضی کوئی نہیں حکم سیاں نو مل کے حالانکہ اللہ اکبر عید والے دن یا اس طریقے دے نال معانقہ کرنا مصافحہ کرنا نبی دی سنت مبارکہ کو سبحان اللہ ایک دوسرے نو ملنا عید مبارک بھائی عید مبارک حضرت سیدنا زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ تشریف لایا میرے نبی نے سینے نال لایا کو سبحان اللہ میرے نبی نے سینے نال لایا مصافحہ فرمایا اور میرے نبی نے بوسا یارو او غلام کی دا خوش نصیب جے نو سرکار بوسے دیتے ہو سرا کو سبحان اللہ على آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم ماشاءاللہ نبی دے عشقو نبی دے غلامو خوش نصیبی اللہ تبارک و تعالی نے مرکزی عیدگاہ دے اندر آمن دی توفیق عطا فرمائی اللہ تبارک و تعالی سب دوستان دا مل کے بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے اور تمام دوستانوں لبیک اسلام آفیشل چینل دی طرفوں مبارکباد پیش کرنے اللہ تبارک و تعالی سب دے قدم قدم تے کروڑ رحمت دا نزول فرمائے سارے دوست محبت نال درود پاک پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوقنا البري اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك أجمعين زندگی دا مزہ آوے سرکار دے بوہے آج عید دا دن ہے قبولیت دی گھڑی تے زور نال آمین آکو شاءاللہ رب کرم نوازی فرما چھوڑی زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے موت آوے تے سر ہووے سرکار دے بوہے تے موت آوے تے سر ہووے سرکار دے بوہے تے زور نال کہو سبحان اللہ بے شک میں گناہگار
شک میں خطا کار بے شک میں گناہگار بے شک میں خطا کار بڑھ جانیے گل ساڑی سرکار دے بوہے تے کیونکہ لجپال پریت نو توڑ دے نہیں جیندی باں پھڑ دے انو چھوڑ دے نہیں زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے اور کر لے ظلم کوئی جدو اپنیاں جانا تے کر لے ظلم کوئی جدو اپنیاں جانا تے رب آکھے میں بخشاں گا آؤ میرے یار دے بوئے تھے رب آکھے میں بخشاں گا آؤ میرے یار دے بوئے تھے زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تھے اللہ تبارک و تعالی دی کروڑ حمد و ثنا تو بعد امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار درود و سلام پیش کرنے تو بعد نبی دے عاشقو نبی دے غلام اللہ دی پاک لا ریب بے مثل بے عیب سونی من مونی لا شکا پاک کلام دے وچوں مختصر تلاوت کلام پاک دا شرف حاصل ہوئے دعا اللہ حق آکھنے دی سنا کے اپنا سارے انو عمل دی توفیق عطا فرمائے اور نبی دے غلاموں آج دا دن عید الفطر دا دن سبحان اللہ رب دے انعام و اکرام دا دن جس وقت بندہ مزدوری تے جاندہ ہے مزدوری کرن واسطے مالک دے نال طے ہو جاندی ہے مزدوری لیکن جس وقت مالک دا کم ہو گیا مکمل مالک دے ذہن دے مطابق مالک دی سوچ دے مطابق مالک دے خیالات دے تصورات دے مطابق انسان محنت کر کے مزدوری کر کے مالک نو راضی کر لیندا ہے مالک خوش ہو ویندا ہے مالک آخری دن آکھدا ہے یار اج تو مانگ نا میرے کو انعام مانگ اج تو مینوں خوش کر چھوڑے میرا دل راضی باغ و بہار ہو گئی ہے تے اج تو میرے کو انعام مانگ میں تینوں انعام دینا چاہنا تو نبی دے غلام اسی طرح دے نال جڑا رب دا بندہ مزدوری کر کے تراویاں پڑھ دے اللہ اکبر روزے رکھ دے قرآن کی تلاوتہ کریں دے محنت مشقت اٹھا کے تکالیف برداشت کرتے دھوپ چھاں برداشت کر کے رات نو جگراتے کٹ کے اللہ اکبر نبی دے غلام مزدوری کر رہی ہے رب دی مزدوری کر رہی ہے رب دی بارگاہ دے اندر اللہ اکبر محنت کر رہی ہے کہ انشاءاللہ میرا مالک راضی ہو جاوے میرا خالق راضی ہو جاوے میرا پیدا کرنے والا رحیم تے قریب مولا راضی ہو جاوے اور نبی دے غلاموں رمضان المبارک دا چند نظر آیا اور اس بندے نے اللہ اکبر تیاری کر لی تصور کر لیا کہ میں آج رب نو انج راضی کرنا ہے رب نو انج راضی کرنا ہے کہ رب العالمین راضی ہو جاوے رب العالمین اعلان فرماوے رضی اللہ عنہم ورضوا عنہ اے میرا بندہ میں تیرے اوپر راضی ہاں تو میں رب دی رضا تے راضی ہو جا ذوق نال کہہ دو سبحان اللہ اللہ اکبر نبی دے غلام جس وقت بندہ محنت کر کے مشقت اٹھا کے تکالیف اٹھا کے بھوک برداشت کر دے پیاس برداشت کر دے اللہ اکبر ول آویندے عید الفطر یعنی انعام دا دن آخر سبحان اللہ جی میں دنیا دار راضی ہو کے نا آخر بس تیرے انعام دا دن یار تو میں نو راضی کیتا ہے میں تینو انعام دے رہی ہاں تے آج رب دے انعام دا دیوان دا ٹائم ہے سارے لوان دا ٹائم ہے آخر سبحان اللہ
آج رب دے انعام دے ٹیمن دا دن ہے عید الفطر اللہ اکبر نبی دے غلامو اللہ کرے تے انشاءاللہ اللہ دے حکم دے مطابق آج دا دن گزاروں بقایا زندگی اللہ دے حکم دے مطابق اللہ اکبر رات تیری گزری لیلۃ الجائزہ آہا سبحان اللہ انعام و اکرام والی رات کرم والی رات فضل والی رات اور آج دا دن بھی فضیلت والا دن ہے اس واسطے نبی دے غلاموں بندہ خوش نصیب ہے اپنی قسمت تے ناز کرے اپنی قسمت تے فخر کرے کہ جڑا بندہ رب نو راضی کر کے آیا ہوئے کہہ دو سبحان اللہ اللہ اکبر نبی دے عاشقوں نبی دے غلاموں توجہ فرماؤ اس بندے واسطے آج عید دا دن نے خوشی دا دن نے آج انعام تے کرام دا دن جس بندے نے اللہ نو بھی راضی کیتا ہے سونے رسول اللہ نو بھی راضی کیتا ہے اللہ دا بھی آنکھا منے رسول اللہ دی فرما برداری کیتی ہے خدا نو بھی راضی کیتا ہے نال مصطفیٰ نو بھی راضی کیتا ہے اور نبی دے غلاموں آج اللہ فرمائندے حضرت سیدنا عبداللہ ابن عباس آپ راوی آپ فرما دن سونے نبی فرمایا جان بندے محنت کر کے عبادات کر کے لیلۃ القدر نو جا کے عبادتاں تے ریاضتاں تے زہد تے تقوی اختیار کر کے اور عید الفطر دا دن آنا ہے اللہ فرمائندا ہے او میرے بندیو میں تارا پیدا کرنے والا خالق اعلان کر رہی ہوں مالک اعلان کر رہی ہوں تارا پالن والا رب اعلان کر رہی ہوں آج منگو تسا منگ دے جاؤ میں رب تانوں عطا کردا جاتا اللہ اکبر نبی دے غلاموں نبی دے عاشقوں وال اس بندے واسطے کدی خوش نصیبی جڑا اللہ نو راضی کر کے آ گئی ہے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے سونے نبی فرمایا او دے واسطے عید سعید خوش نصیبی ہے اللہ اکبر کبیرہ حضرت عمر سائیں زارو قطار روندے بیٹھے رو رہے کسی نے پوچھنا کی دسی ہم تو روندے کیوں غمگین کیوں یا خلیفۃ المسلمین مجھے کیوں آپ نے فرمایا اج وعید دا دن بھی ہے اج عید دا دن بھی ہے فرمایا سائیں او کیویں فرمایا عید انہاں واسطے ہے جڑے اللہ نو راضی کیتی بیٹھے انہاں دے رب دا جی نام ہوئے تے وعید انہاں واسطے جڑے نافرمانیاں کر کے اللہ نو ناراض کر کے آئے انہاں دے واسطے وعید دا دن ہے حضرت سیدنا علی المرتضی کہہ دو سبحان اللہ حضرت سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار اسد اللہ الغالب رضی اللہ تعالی عنہ عید دن زارو قطار روندے بیٹھن غمگین مجھے لوگ عیدی ملن واسطے آئین مبارک نے منائن تے زارو قطار نیر وقت بہن اے ہو علی اے جیندے بارے میرے نبی فرمایا میں علم دا شہرہ علی اس دا دروازہ ہے میں حکمت دا گھرہ علی اس دا دروازہ ہے اے او علی فرمایا جیندہ میں مولا دا علی مولا ذوق اللہ کو سبحان اللہ فرمایا جس دا میں مولا اس دا علی مولا علی زر قطار رو رہن آنسو بگدے بہن پوچھا کی دسائیں روندے کیوں آپ نے فرمایا کہ لوگوں جس بندے نے اللہ نو راضی کر لیا ہے جس بندے نے رب رحمان نو منا لیے جس بندے نے خالق نو منا لیے جس بندے نے جبار قہار رب نو منا لیا ہے او دے واسطے تے خوش نصیبی ہے پتہ ہے اللہ سارے تے راضی ہے یا کوئی نہ میاں جنت دے وارثن جنت دے مالکن رو رہے اس واسطے نبی دے غلاماں پر سارے دی محبت دے اندر آکے آدھے انہیں ساکو آس رہم مٹھے مدنی تے ساڑے حال تے کرام ہزار تھی سر صدیق عمر عثمان علی ساڑے حامی چارے یار تھی سر اسی کہار دی گرمی میں معاشر دے
کار تھی سر جن تابش سیرے پڑھتے ہیں او دل اب ہلسن میرے پار تھی سر ذوق اللہ کرے سبحان اللہ اللہ اکبر نبی دے غلام میرے پیارے محبوب دے پیارے پیارے غلام حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ فرمان دیں میرے رحمت والے نبی فرمایا لوگو عید دا دن انعام دا دن ہے رب دے کرم دا دن ہے رب دے فضل دا دن ہے بل خیال رکھنا ہے غور رکھنا ہے قدم نو ثابت رکھنا ہے ایسا نہ ہوئے کہ سارا مہینہ عبادت کر کے محنت کر کے آئے ہوں تین ایک منٹ شیطان آ کے چلو پچھلا مہینہ دا بدھا نہیں آئے میں تو تھکی میں میرا مقابلہ کرے اور شیطان جتنا نہ کھڑوتا ہوئے بھائی عید دا دن گزرتا ہی کلا بج بھی اللہ اکبر عید دا دن گزرتا ہی غیبت دے اندر بھی چغل خوری دے اندر فحاشی دے اندر اللہ اکبر گناہکاری دے اندر سیاہکاری دے اندر تے ول رب دا انعام کیا ہونے وے میاں کرم تا اسی کے جو کرم اللہ اکبر برتن دا منہ کھول بے برتن دا منہ بڑا اور لمن والا تن کے مولا تیری رحمت وسدی پئی ہے سے لمن واسطے بالکل تیار بیٹھے اب سبحان اللہ کرم نوازی فرما کیونکہ اردو کرم دی دیر نہیں ہونی یہ تھوڑی جی غور کرتا صحیح نا توجہ کرتے صحیح نا اور عید اس طرح دینا بھی گزارنی حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر رمضان عید دا دن آیا نا تے کپڑے پائی آپ تو صرف سمجھے نا بھئی صرف لباس پا لوں تے کپڑے پا لوں تے سج دھج ہو جاوے چمکدار کپڑا ہو تے بہترین ٹور ٹپا بن جاوے سارا آپ صرف زہر تے توجہ رکھنا ہے زہر تے اے میاں زہر تے توجہ رکھنا ہے زہر پاک کروں تے دل دے وچ بغض کھڑا ہوئے دل وچ حسد کھڑوتا ہوئے دل وچ کینہ کھڑوتا ہوئے دل دے اندر دشمنی کھڑوتی ہوئی دل وچ عداوت کھڑوتی ہوئے بھرا نو ویکھ کے راضی کوئی نہیں رشتہ دار نو ویکھ کے راضی کوئی نہیں حکم سیاں نو مل کے حالانکہ اللہ اکبر عید والے دن یا اس طریقے نال معانقہ کرنا مصافحہ کرنا نبی دی سنت مبارکہ کو سبحان اللہ ایک دوسرے نو ملنا عید مبارک با عید مبارک عید مبارک حضرت سیدنا زید بن حارث رضی اللہ تعالی عنہ سرکار دی بارگاہ تشریف لایا میرے نبی نے سینے نال لایا کو سبحان اللہ میرے نبی نے سینے نال لایا مصافحہ فرمایا اور میرے نبی نے بہت سارے یارو او غلام کی دا خوش نصیب ہے جنوں سرکار بوسے دیتے ہو سرا کو سبحان اللہ اللہ اکبر یعنی اس طرح دے نال عید ملنے نبی دی سنت مبارکہ ہے بھائی تو فرمایا حضرت عبداللہ آپ سمجھے نے صرف زہر نو چمکا لمنا تے بس ساری عید بن گئی اندر بھاویں جی میں کھڑوتا رہے اندر جی میں کھڑوتا رہے لیکن نہیں نبی دے غلاموں باہر بھاویں میلا ہوئے پیا لیکن اندر دا بندہ میلا نہ ہوئے آخو سبحان اللہ باہروں بھاویں بندہ میلا ہوئے لیکن اندر دا میلا نہ ہوئے تے جڑا بندہ اندر دا میلا کوئی نہیں خدا دی قسم وہ بندہ کامیاب ہو گیا کیونکہ اندر اپنا پاک کی دکھڑ ہے اندر صاف کی دکھڑ ہے تو اندر صاف کرنا کس دے نال ہے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اے میاں زہری جسم دے اوتے زہری وجود دے اوتے ناپاکی لگ جاوے اللہ اوپر غلاظت لگ جاوے کوئی ایسی چیز لگ جاوے اس نو بندہ پانی دے نال صاف کر دے اس نو بندہ پانی دے نال پاک کر دے اس نو بندہ اللہ اکبر کیمیکل دے نال صاف کر دے کیا وجہ کہ میاں میرے زہری جسم دیتے میرے زہری کپڑے دیتے کوئی ایسی چیز لگ گئی ہے اللہ قبول کرے زہری ایسی کوئی غلاظت لگ گئی ہے کوئی ایسی چیز لگ گئی ہے میں اپنے جسم اپنے کپڑے نو صاف کر رہی ہوں تے نبی دے غلام ہر چیز نو صاف کرنے واسطے کوئی نہ کوئی آلہ ہے والا دل نو صاف کرنے واسطے آلہ ہے پیا او کیڑا آلہ ہے پیا اللہ نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا لوگو دل نو پاک کرنا تے ول میں رب دے ذکر دے نال پاک کیتا کرو سبحان اللہ اللہ اکبر اس واسطے نبی دے غلاموں اتو بندہ میلا ہوئے پی تو کوئی ٹینشن کوئی نہیں کوئی پریشانی کوئی نہیں بندہ سارا دل دا میلا نہ ہوئے دل دا بھیڑا نہ ہوئے دل دا گندا نہ ہوئے دل سارا کالا سیاہ نہ ہوئے جس وقت دل کالا سیاہ ہو گیا یہ والے سارے جسم نافرمانی طرف متوجہ ہوئے ہیں جنہاں دل سیدھا رہ گیا میرے نبی نے توجہ نہیں ہوئے فرمایا دل سیدھے رکھو دل سیدھے رکھو دل سیدھے رکھو جنہاں دل سیدھا ہو سی نگاہ اٹھ سی بات نگاہ طرف دل سی کوئی شرم حیا کر لے تیرے گھر بیبیاں کوئی نہیں تیرے گھر ماما کوئی نہیں فوراً نگاہ جھک ویسی دل جو سیدھا ہے پیا کان سماعت غلط سماعت والی طرف جاسن
اللہ اکبر دل فوراں جڑے سی یہ تو شرم نہیں آندی تساں ایسی گل سننے واسطے جا رہے ہو جتھے اللہ بھی ناراض ہوے رسول اللہ بھی ناراض ہوے خیال کر لو فوراں اللہ اکبر سماعت سیدھے پاسے آ جاویں اس واسطے نبی نے فرمایا دل سیدھا ہے تے سارا جسم سیدھا ہے اگر دل ٹیڑھا ہو گیا تو سارا جسم ٹیڑھا ہو گیا اس واسطے کوشش کرنی ہے دل سیدھا رکھنا ہے اور آج کے دن بقایا زندگی میں رمضان المبارک بہارا لگیاں رہی ہیں رمضان المبارک رونقاں لگیاں رہی ہیں نماز کی طرف جا رہے ہیں قرآن کی تلاوت کی طرف جا رہے ہیں اور نیکی کی طرف جا رہے ہیں یہ جذبے ہومن یہ محبت ہومن یہ پیار ہومن بس اسی طرح دے نال زندگی گزارنی ہے اللہ تبارک و تعالی سونے نبی دی زلفاں دا صدقہ محبوب دے وقتھا مخلص صدقہ یہ مختصر حاضری اپنی بارگاہ قبول فرماوے آمین آمین وما علینا الا البلاغ المبین